حضرات، رب ذوالجلال احکم الحاکمین دی حمد و ثنا، امام کائنات، امام الانبیاء، خطیب الانبیاء، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے درود و سلام تو بعد، حاضرات و حاضرین، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اللہ دی توفیق دے نال اور اس مالک دی رحمت دے نال جس مقام ذیشان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، اس مقام ذیشان دے تحت میں کچھ گزارشات پیش کرانگا۔ دعا اے فرماؤ کہ جو کچھ میں بیان کرا اللہ مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ بڑے ہی اختصار دے نال تشریف فرماؤ۔ حمدن شراباں گوش بن کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ علیہ السلام دا فرمان سنو۔ اللہ تہاڈے سینیاں نو قرآن دے نور نال منور فرمائے اور تہاڈے دل و دماغاں نو قرآن دی خوشبو نال معطر فرمائے۔ حضرات، جس مقام نو میں تلاوت کیتا ہے، اس مقام ذیشان دے اندر اللہ پاک نے آمینہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، ساری کائنات دے سردار، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، ذرا گج وج کے کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت تے نبوت دے متعلق عالم ارواح اندر ایک وعدہ لے آئے، جیدہ تذکرہ اس مقام تے فرمایا ہے۔ رب کائنات نے ارواح دے عالم اندر دو وعدے لینے، ایک وعدہ اپنی روح ربیت دا اور دوسرا وعدہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، بولو یار، صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت دا جیڑا وعدہ رب کائنات نے اپنی روح ربیت دا عالم ارواح اندر لے آئے، او دا تذکرہ قرآن پاک دے 9ویں سپارے اندر ارشاد فرمایا ہے۔ سولو نا ذرا قرآن، اللہ فرماندے نے قیامت تک دے آن والے آدم دے بیٹیاں کولو عالم ارواح وچ ایک وعدہ لے آئے، ذرا نوٹ فرماندے جانا۔ جدو میرے رب نے اپنی روح ربیت دا وعدہ عالم ارواح وچ لینا چاہیا، اودو میرے رب نے نبیانو اکٹھیاں کیتا، ولیانو اکٹھیاں کیتا، صحابانو اکٹھیاں کیتا، صدیقاں، شہیداں،
تے میرے دوستا اماماں محدثاں تے فقہاں نو بھی کٹھیاں کیتا نہ بلکہ میرے رب نے کافران مشرکان بدعتیاں یہودیاں اور عیسائیاں نو بھی کٹھیاں کیتا اور آج دے بریلویاں دیوبندیاں شیعہ نو بھی کٹھیاں کیتا وہابیاں نو تے بلایا ہی بلایا ساریاں نو عالم ارواح اندر اکٹھیاں کر کے اللہ پوچھ دینے اور مینوں دسو میرے او بندیو الستو بربکم میں تواڈا رب ہے واں کہ نہیں اللہ تے سارے اتھے یک زبان تے یک آواز تے ہے جواب دیتا قالو بلا اے ساڈے رب دے تسے ہے ساڈے رب رب دے تسے ساڈے پروردگار رب دے تسے ساڈے حاجت روا مشکل کشا اللہ جی تسے ہی ساڈے داتا قالو بلا شہدنا ان تقولو یوم القیامت انا کنا عن ھذا لغافلین اے دیکھ لو نا ذرا میرے رب نے جدو اپنے مصطفیٰ علیہ السلام دی رسالت دا وعدہ لینا چاہیا ادو میرے رب نے کافرانو نہیں بلایا مشرکانو نہیں بلایا بدعتیانو نہیں بلایا یہودیاں عیسائیانو نہیں بلایا امام محدثاں تے فقہانو نہیں بلایا چونیاں والیا ادو میرے رب نے بلایا تو صرف نبیاں دی جماعت نو ہی بلایا سارے نبیان عالم ارواح اندر اکٹھیاں کیتے اے میرے آدم اے میرے نو جی رب دے اے میرے خلیل اللہ اے میرے ذبیح اللہ اے میرے کلیم اللہ اے میرے یوسف یحییٰ زکریا اے عیسیٰ جی رب دی فرمایا نبیو میرے نال ایک وعدہ کر کے جانا ہے اللہ جی کی وعدہ لینا ہے فرمایا نبیو میں خلفائے نال نبوت نال توانو مرصع کر دیواں تے نبوت دے تاج تواڈے سراں تے پہنا دیواں تہانوں میں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں تہانوں میں پھر دنیا تے زمین تے بھیج دیاں تے نبیو پھر تہاڈیاں نبوتاں دی مور چلدی ہوئے تہاڈیاں کتاباں دا نظام نافذ ہوئے تہاڈیاں شریعتاں جیڑیاں نے انہاں دا سکہ جاری ہوئے تے پھر نبیوں میرے نال ایک وعدہ کر کے جاؤ رب جی کی وعدہ لینا ہے فرمایا ثم جاءکم رسول آکھو سبحان اللہ جے قرآن نال محبت پیار ذرا گج کے کہو نا سبحان اللہ فرمایا ثم جاءکم رسول نبیو پھر میرے نال ایک وعدہ کر کے جاؤ ثم جاءکم رسول نبیو پھر ایک آن والا رسول آ جائے ثم جاءکم رسول نبیو ایک بڑیاں عظمتاں شانہ والا رسول آ جائے تے پھر نبیو تسی کی
کرو گے؟ اللہ جی تسی دسو اسی کی کرنا ہے؟ فرمایا لا تؤمنن بہ ولا تنصرن۔ نبیو پھر سن لو، جدو میرا آمینہ دا لال آ جائے، پیکر حسن و جمال آ جائے، صاحب شرف و کمال آ جائے، پیغمبر بے مثال آ جائے، ہادی کل کائنات آ جائے، ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آ جائے، تے پھر نبیو سن لو، تسی اپنے سکے نہیں چلانے، اپنیاں نبوتاں نہیں چلانیاں، اپنیاں کتاباں دے نظام نہیں جے چلانے، بلکہ نبیو سن لو، جدو میرا محمد مصطفیٰ آ جائے، تسی سارے نہیں او دا تابعدار تے فرما بردار بن جانا ہے۔ او پروانے او قرآن دیو میں دس ایرے آوا، جدو آمینہ دا لال آ جائے، آدم تو لے کے تے عیسیٰ نبی تک کسے نبی دا سکہ نہیں چل سکدا، قرآن آ جائے تورات انجیل زبور دا نظام بول نہیں چل سکدا، اوے آمینہ دا لال آ جائے، عیسیٰ نبی تک کسے نبی دا سکہ نہیں چل سکدا، تے پھر کسے امام دا فتویٰ بھی چل سکدا، اور کسے جد آسمانی کتاب دا نظام نہیں چل سکدا، تے پھر کسے آج دے بنائی ہوئی مولوی دی کتاب دا فتویٰ بھی بولو چل سکدا؟ نہیں چل سکدا۔ اس واسطے رب نے فرمایا ثم جاءکم رسول، سن ذرا دل لا کے اللہ دا قرآن، فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لا تؤمنن بہ ولا تنصرن قال اقررتم واخذتم على ذلکم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ نبیو پھر تسی سارے گواہ ہونا، تے میں رب بھی تواڈے نال گواواں دے وچوں آ۔ او سونےو میں دسنا اے چاہنا وان کہ آمینہ دے لال علیہ السلام جڑے نے عالم ارواح اندر اونا دیاں عظمتاں کی سن، شانہ کی سن، چار عالم نے نام، عالم ارواح ایک، عالم دنیا دو نے، عالم قبر تین نے، اور عالم حشر چار، عالم ارواح وچو عالم دنیا تے میرے مصطفیٰ آئے تے کیڑیاں شانہ لے کے آئے، عالم دنیا تو عالم قبر چ گئے نے، کیڑیاں عظمتاں پا کے گئے نے، اور صدقے جاواں عالم قبر چو عالم حشر وچ میرے مصطفیٰ نے جانا ہے تے کیڑیاں شانہ لے کے جانا ہے۔ اے سن لو نا، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا لوگ، جدو میرے آقا علیہ السلام عالم ارواح اندر سی، او دو میرے آقا
دی روح پاک جڑی ہے او سارے نبیاں دیاں روحاں وچوں افضل سی، او بولو ساریاں روحاں وچوں افضل سے۔ عالم ارواح وچوں عالم دنیا تے میرے مصطفیٰ آئے، کیڑیاں شاناں لے کے آئے، کیڑیاں عظمتاں پا کے آئے۔ اے دیکھ لے ذرا میرے آقا عالم دنیا تے آئے، آدم دی انابت لے کے آئے، نوح دی استقامت لے کے آئے، ہود دی ہدایت لے کے آئے، صالح دی صالحیت لے کے آئے، ابراہیم دی خلیلی لے کے آئے، اسماعیل دی حلیمی لے کے آئے، ایوب دا صبر لے کے آئے، یونس دی دعا لے کے آئے، یوسف دا حسن لے کے آئے، یحییٰ دا زہود لے کے آئے، زکریا دا ذکر لے کے آئے، عیسیٰ دی عبادت لے کے آئے۔ میرے مصطفیٰ علیہ السلام عالم دنیا تے آئے تے وضحیٰ دا چہرہ لے کے آئے، واللیل دیاں زلفاں لے کے آئے، علم نشرح دا سینہ لے کے آئے، وما رمیت اذ رمیت ہاتھ لے کے آئے، قد نرا تقلب وجہک فی السماء دی پیشانی لے کے آئے، یا ایھا المدثر دی چادر لے کے آئے، یا ایھا المزمل دی کملی لے کے آئے۔ میرے مصطفیٰ عالم ارواح وچوں عالم دنیا تے آئے تے کیڑیاں شانہ پا کے آئے۔ سنو نا ذرا قرآن آوازاں دیاں نے اللہ فرماندے نے والضحیٰ واللیل اذا سجا، فرمایا والضحیٰ واللیل اذا سجا۔ بولو بولو یار کہو نا سبحان اللہ۔ سن ذرا قرآن میرے محبوب دی عظمت اور شان اندر، اور میں انشاءاللہ قرآن دیاں چڑیاں لا دینیاں نے اللہ دے فضل و کرم دے نال۔ فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ۔ کیتے میرے رب فرما رہے نے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ کیتے آوازاں پیاں آندیاں نے میرے رب فرما رہے نے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ۔ تے پروانیوں کیتے میرے رب فرما رہے نے نون والقلم وما یسطرون۔ اور لوگو سارا قرآن میرے محبوب دی عظمت اور شان اندر پڑھیا ہے، ذرا قرآن سن دے جاؤ تے محظوظ ہن دے جاؤ نا۔ فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔
کیتے آوازاں آ رہی نے اللہ میرے فرما رہے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم تے کیتے میرے اللہ فرما رہے نے والنجم اذا ہوا سن قرآن ذرا فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى کہتے میرے اللہ فرما رہے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین تے سونے کیتے اللہ فرما رہے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تے کیتے اللہ فرما رہے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اللہ کیتے آوازاں آ رہی نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا تے او چونیاں والیا ارد گرد وان والیا کیتے میرے اللہ فرما رہے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ والرسول وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا اور میرے مصطفیٰ عالم ارواح وچوں عالم دنیا تے آئے تو اینا شانہ نہ لائے اینا عظمتاں نو سمیٹ کے آئے میرے آقا عالم دنیا تے آئے تو اینا اصاف جمیلہ نہ لائے اینا خوبیاں نہ لائے اور میرے مصطفیٰ عالم ارواح وچوں عالم دنیا تے آئے تو اینا خوبیاں نہ آئے پیغمبر رب ذوالجلال بن کے آئے اور میں اپنے مصطفیٰ دی ولادت بیان کراں سعادت بیان کراں رضات بیان کراں صداقت بیان کراں عدالت بیان کراں سخاوت بیان کراں شجاعت بیان کراں جلوت بیان کراں خلوت بیان کراں اور 10 مصطفیٰ دا میں معراج بیان کراں نماز بیان کراں روزہ بیان کراں حج عمرہ بیان کراں تہجد بیان کراں تجارت بیان کراں سپہ سالاری بیان کراں اور 10 میں اپنے مصطفیٰ دا بدر و حنین بیان کراں کہ خیبر تے خندق بیان کراں عالم ارواح وچوں عالم دنیا تے میرے مصطفیٰ آئے کیڑیاں شاناں لے کے آئے کیڑیاں عظمتاں لے کے آئے حمادن شراباں جمال بن کے آئے تے حمادن شراباں کمال بن کے آئے اور جمال بیان کرا اپنے مصطفیٰ دا تے چان شرما جائے بولو چان شرما جائے
جے کمال بیان کراں چند دو ٹکڑے ہو جائے بات کی بیان کراں دیکھ لانا نبی دا جمال ہائے میں صدقے سوہنا مکھڑا جگ دیکھنے دا پکھڑا دیکھاں تے کٹ جائے دکھڑا ہوئے ہرا دل سکھڑا تھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بدر دا چمکار کہے کوئی بجلی دا لشکار کہے اور میں چاند کہاں انصاف نہیں چاند دا تے چہرہ صاف نہیں چاند آپ پکھا دید دار پاج لا کے آوے عید دار ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندہ سا نہیں ایتھے چاند نو پچھیا کون سورج دی نیویں تونے اوے پوچھ جا کے بلال حبشی نو جنہیں ڈٹھائی او میرے لال نو اور نبی دا جمال سننا دے ایک کہن والا کہہ گیا ہے آندہ ہے بشر انسا جہاں میں پھر نہیں آیا نا آئے گا جدہ آیا ہے او نہ بولے جدہ نہیں آیا او تے بولے نا اے بشر انسا جہاں میں پھر او بشر انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا اور نبی انسا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا اور یوں تو اس نے یوسف کا چرچا ہے زمانے میں محمد ساہسی پہ کر نہیں آیا نہ آئے گا اور خلیل اللہ بھی آئے کلیم اللہ بھی لیکن محمد پاک سا مظہر اور خلیل اللہ بھی آئے کلیم اللہ بھی لیکن محمد پاک سا مظہر نہیں آیا نہ آئے گا اور میرا اعلان ہے لوگا میرا اعلان ہے لوگا محمد سے نبی بہتر نہیں آیا نہ آئے گا اے میرے مصطفیٰ علیہ السلام دا جمال جے کمال سننا ہی تے سنیا اینج کر کے سننا اے ایک میرے نبی دا صحابی اے دا نام سفینہ سب کہہ دیو نا رضی اللہ
تعالی عنہ فرماندے نے کہ میں ایک دفعہ لشکر نالو بچھڑ جانا وا تے میں ایک جنگل اندر چلا جانا وا تے جدوں میں اس جنگل اندر داخل ہو جانا وا تے او جنگل دا شیر مینوں ویکھ کے دوڑدا آ رہا ہے چنگڑاندا آ رہا ہے تے جدوں میرے قریب آیا نا تے میں آنا جنگل دیا شیرا او جنگل دیا شیرا کن کھول کے سن لے اکھاں چک کے تک لائے آنا صاحب رسول اللہ او جنگل دیا شیرا اور میں تے مکی مدنی سرکار دا غلام تے چونیاں والے صحابی فرماندے نے جدوں میں اے گل کرنا وا تے او شیر جیڑا مینوں کھان واسطے آیا سی او میرا پاسبان بن جاندا ہے میں جنگل اندر تردا جا رہا او شیر کدی سجے جاندا ہے کدی کھبے جاندا ہے کدی اگے جاندا ہے کدی پیچھے جاندا ہے پورے جنگل اندر میرا دفاع ہی کردا جا رہا ہے تے جدوں میں جنگل دی سرحد نو عبور کر لینا وا تے او شیر مینوں انج وداع کردا ہے جویں کوئی میزبان اپنے مہمان نو وداع کردا ہے تے میرے بابا جی فرماندے نے اور جس دم شیر اٹھایا پنجا طاقت رہی نہ کائے بابا جی آندے نے جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کائے میں اصحاب رسول اللہ دا اتنی بات سنائی الٹا شیر سلامی ہو کر قدماں دے والے آیا اور اتنا ادب درندے کیتا سن کر نام گرامی جلدی سر قدماں وچ رکھیا جویں مرید سلامی تے پروانے قرآن دے او مشکات اندر ایک روایت موجود ہے ایک صحابی فرماندے نے میں نبی پاک نال سفر تے جا رہا اسی سفر کردے جا رہے ہیں رستے اندر ایک بستی آ جاندی ہے تے میرے پیر و مرشد علیہ السلام اس بستی دے اندر داخل ہو جاندے نے تے اگے ایک حویلی جئی آ جاندی ہے تے میرے آقا اس حویلی اندر داخل ہو جاندے نے تے اوتھے ایک مالک نے اپنا اونٹ کھوتے جویا ہویا ہے تے او اونٹ جدوں میرے پیر و مرشد علیہ السلام نو ویکھدا ہے تے اپنی زبان اندر اپنی بولی اندر اپنے مالک دیاں کچھ شکایتاں میرے آقا اگے کرن لگ پیندا ہے تے آقا فرماندے نے لمن ھذل بیر اوے اونٹ دا مالک کون ہے اونٹ دا مالک آ جاندا ہے سونیا محبوبہ ماں باپ قربان محبوب جی اے میرا اونٹ ہے آقا فرماندے نے او سونیا اے تیرا اونٹ تیریاں شکایتاں میرے اگے پیا کردا ہے او تو کام بہتا لینا چارہ تھوڑا پانا او میاں جے اے دے کولو کام بہتا لینا تے اینو چارہ بھی بہتا پایا کر اور تواڈے پیر نو تے جانور جان دے نے حیوان جان دے نے جنگل دے درخت جان دے نے پہاڑ جان دے نے زمین جان دیے آسمان جان دے آسمان دے ستارے جان دے نے چاند جان دے سورج جان دے آنا ذرا میں اپنے مصطفیٰ دے تینو کمال دکھاواں اے ہجرت دی رات ہے کیڑی رات ہے
رب نے کیا سونے نکل جاؤ. اللہ کیویں نکلا تے باہر تے دشمنوں دا پیر ہے, تلواراں لہرائیاں نے تے عرشاں تو آواز آندی ہے سونیا مٹھ مٹی دی لے لو تے انہاں وال سٹ دیو. اللہ کیویں سٹاں, دیواراں اونچیاں نے اتے چھاتے کوئی روشندان وغیرہ نہیں تے ربا مشرک بہتے نے کافر زیادہ نے تے اے تھوڑی جنی مٹی کی کرے گی. تے آواز آندی ہے سونیا محبوبا سوٹنا تیرا کم ہے تے اینا تک پہنچا کے تے اینا نو انیا کر دینا میں رب اکبر دا کم ہے. تے میرے مصطفیٰ نے اینج مٹی سٹی تے مشرک انے ہو گئے. بولو مشرک انے ہو گئے تے میرے آقا اتھوں نکل دینے. اللہ رات بڑی انیری ہے, آواز آندی ہے سونیا نکل جا میں یاسین دیاں کندیلاں وال دیاں گا, میں یاسین دیاں لینڈنا چلا دیاں گا. میرے آقا اتھوں نکل دینے تے نال اپنے یار ابو بکر صدیق بول نظر رضی اللہ تعالی عنہ نہ لیندے نے تے مکیوں تقریباً 2.5 یا 3 میل دے فاصلے تے غار سہورے اوتھے پہنچ جاندے نے. میرے مصطفیٰ بار رک دے نے, جناب ابو بکر صدیق اندر داخل ہوندے نے, اندر دا جائزہ لیندے نے, نیویں اچھی جگہ برابر کر دے نے تے سوئے غار اندر کچھ سوراخ نے, اونا سوراخاں نو میرے صدیق بند کر دے نے تے 2 سوراخ بچے نے. اونا سوراخاں تے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ اپنیاں ایڈیاں لا دیندے نے تے میرے آقا علیہ السلام بھی اندر تشریف لے آندے نے تے آ کے جناب ابو بکر دی گود اندر میرے مصطفیٰ نے اپنا سر مبارک رکھیا ہے. اور چونیاں والے اگر آمینہ دلال گھر اندر ہوئے تے سر صدیقہ دی گود اندر رکھ دینے. جے میرا مصطفیٰ غار سہور اندر ہوئے تے سر صدیق دی گود اندر رکھ دینے. تے ایتھے مینوں سید عطا اللہ شاہ بخاری سب کہہ دے اور رحمت اللہ علیہ یاد آئے. شاہ صاحب فرمایا کر دے سن او لوگو نبی پاک دا سر ابو بکر دی گود اندر انج سجدہ ہے جویں رہلے چ رب دا قرآن سجدہ ہے. میرے آقا آرام فرما رہے نے تے ابو بکر مکھڑے مصطفیٰ دیاں زیارتاں فرما رہے نے. چونیاں والیا او کیسا منظر ہوئے گا جدو میرے صدیق دیاں نظرہ مکھڑے مصطفیٰ تے لگیاں نے تے اوتھو ایک کالا ناگ نکلیا, سپ نکلیا. اونے کیا مینوں نبی تے صدیق دا اکٹھا بہنا چنگا نہیں لگدا, پتہ اس گل دا بھی لگیا اے کالے آج تو 1500 سال پہلے بھی نبی تے صدیق دے کرانے دے دشمن تے آج دے کالے بھی نبی تے صدیق دے کرانے دے دشمن. انہیں کیا مینوں چنگا نہیں لگدا, اے موزی ڈانگ ماردا ہے میرے صدیق دی ایڈی تے ماردا ہے. جناب صدیق ڈانگ کھاندے جاندے نے تے مصطفیٰ دی خاطر کھاندے جاندے نے. میرے ابو بکر حرکت نہیں کردے, آنسو ڈگ دے نے, مکھڑے مصطفیٰ تے گر دے نے
تے میرے آقا بیدار ہوندے نے فرماندے نے او ابو بکر صدیق کی گل بن گئی سونے ایک موزی نے ڈانگ مار لے آئے آقا فرماندے نے ابو بکر پریشان کیوں نے اے دارو شفا نالی تردہ آ رہے ہے اے ڈیس پینزنی نالی چل دی آ رہی ہے میرے آقا اپنا لواب مبارک نکال دینے تے جناب صدیق دی ایڈی تے جتھے ساپ نے ڈانگ مارے آزی اس ڈانگ والی جگہ تے تھوک لا دیتا تے درد نٹھ گیا اب بولو درد نٹھ گیا اے دیکھ لے میرے مصطفیٰ دے لواب دیاں برکتاں اور چونیاں والے اے لواب جیڑا صدیق دی ایڈی تے لگے ہے اے ہوئی لواب جناب علی دی آنکھ تے لگدا پہ ہے جیڑا لواب علی دی آنکھ تے لگے ہے او ہوئی لواب کوڑے کھواں وچ پیندا ہی پیا جیڑا تھوک کوڑے کھواں وچ پیندا ہی پیا اوہی تھوک میرے جابر دی ہانڈی وچ پیندا ہی پیا جابر تو کیویں آیا ہے سونیا مینوں پتہ چلیا ہے بھوک دی وجہ تو تسی پیٹ تے پتھر بننے نے تے محبوب جی میرے گھر اندر ایک چھوٹا جہا لیل ہے تے تھوڑے جنے جواں دے دانے نے سونیو تسی تے نال اپنے ایک دو یار لے آنا اج تواڈی دعوت میں جابر دے گھر ہے تے چونیاں والے میرے آقا علیہ السلام 1400 دے لشکر اندر اعلان کر دیندے نے آ فرماندے نے او لشکر والے او میرے او فوجیو اج تواڈے ساریاں دی دعوت میرے جابر دے گھر تے نال فرمایا جابر جنی دیر تک میں آوا نہ ہانڈی چولہے تو اتاری نہ آٹا گنی نہ تے میرے جابر گھر چلے گئے تھوڑی دیر گزری تے میرے پیر و مرشد علیہ السلام بھی تشریف لے جاندے نے اللہ تے میرے محبوب جا کے اے ذرا سن کے طرف جایا جے چونیاں والے ارد گرد آن والے میرے آقا اپنا تھوک مبارک تھوڑا جہا جابر دی ہانڈی وچ ملا دیتا تے تھوڑا جہا گنے آٹے وچ ملا دیتا تے نال فرمایا اللہ میرے پیارے جابر او میرے جابر رضی اللہ تعالیٰ جابر ہن روٹیاں پکائی جا سبحان اللہ سن کے تڑف جایا جے روٹیاں پکائی جا گوشت دیاں بوٹیاں ورتائی جا تے اے 1300 دے فوجیاں نو بھگتائی جا سبحان اللہ ایک بندہ نہیں دو نہیں 100 200 500 1000 نہیں 1400 بندہ کھا گیا نہ بوٹیاں مکیاں نہ گوشت دیاں بوٹیاں مکیاں نہ روٹیاں مکیاں اے ہی میرے مصطفیٰ دے لواب دے برکات تے میرے بابا جی نے بڑی ترجمانی کیتی ہے فرماندے نے آئل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیاں آئل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیاں اور جدی عمر دی قسم خدا کھاوے جندیاں انگلیاں چاننو چیر دیاں اوے وجہ آسا تعجب کس گل دا
پتھراں چو پانی نت چلدا جیندیاں انگلاں چو نکلیاں پانچ نہراں او انگلاں نی میرے پیر دیاں او ایک لیلا سوا سر دانے سی 12-14 فوجیاں کھانے سی تھوکے ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں اے میرے مصطفیٰ دے لواب دیاں برکتاں نے آنا اگے بات چلائیے میرے آقا ایتھوں نکلے تے سفر کردے جا رہے نے مدینے دا سفر ہے میرے محبوب جا رہے نے تے رستے اندر ایک خیمہ آ جاندا ہے میرے آقا علیہ السلام اس خیمے اندر داخل ہو جاندے نے تے اس خیمے اندر ایک بڑڑی اماں بیٹھی ہے تے انہیں اپنے گھر دے سین اندر ایک بڑی لاگر بیمار جئی بکری بنی ہوئی ہے تے میرے محبوب نو بھوک بڑی لگی ہے آقا فرماندے نی اماں اسی بڑے دور دے مسافر ہیں ساڈے بڑے لمے پینڈے نے نی اماں سانو بھوک لگی ہے اگر کھان واسطے کچھ ہے ہی تے سانو دے تے اماں دی وے پترو وے بیٹے ہو میں اونا راواں تو صدقے جاواں جڑے راواں تو تسی چل کے آئے ہو تے اللہ ذوالجلال دی قسم جدو دی میں پیدا ہوئی ہاں میں اینے سونے چہرے آج تک ویکھے ہی نہیں نے تے میرے آقا فرماندے نی اماں ساڈی بھوک نال جان نکلن ڈئی ہے کچھ کھانو ہے ہی تے سانو دے تے مائی آندی وے پترو بہ جاؤ وے بیٹے ہو میرے کول تے کچھ نہیں ہے ہاں میرا خامد ابو معبد بکریاں چارن واسطے گیا ہے شام نو آئے گا میں بکریاں دا دودھ چو کے توانو رجا پلاواں گی تے میرے آقا علیہ السلام فرماندے نے نی اماں انے وقت ساڈے کول نہیں نے ساڈے بڑے دور دے سفر نے نی اماں ایس بکری دا دودھ چو کے پلا دے تے مائی آندی وے بیٹے ہو اے تے بیمار بکری ہے اے تے دودھ نہیں دیندی میرا خامد ابو معبد نو اج گھر چھڑ گیا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے نی اماں اس بکری نوئی چوکے پلا دے دودھ اجازتاں تو دے دودھ دینا میرے آسمان والے رب دا کم میں تے مائی آندی وے بیٹے ہو جے تواڈیاں گلاں سننیاں حیران جانو جی کر دے جے تواڈے چہریاں وال تکنیاں تے قربان جانو دل کر دائے میں آنی آئے دودھ دیندی نہیں تسی آندے ہو چون دی اجازت دے دے ویکھ لے ویکھ لا میرا پیر جنگل اندر ایک کلی مائی بیٹھی کولو بکری چون دیاں اجازتاں منگن ڈے آئے او چونیاں والے اگر تیرا پیر ہوندا نہ مائی رہندی نہ مائی دی بکری رہندی بلکہ مائی دی کلی بھی کھالی خیمہ بھی پوٹ دیندا لیکن اے میرا پیر ہی مصطفیٰ علیہ السلام فرماندے نے نی اماں چون دی اجازت تو دے بالآخر مائی نے بکری چون دیا اجازتاں دے دیتیاں تے میرے آقا اگے بڑھ دینے تے عرشہ تو آواز ہوں دیئے اللہ فرمان دے نی بکریے تے آن کریں
بکریے خیال کری اگے تیرے سکے تھنانو ابو محبت ہاتھ لگ دے سن یا ام محبت ہاتھ لگ دے سن، بکریے آج تیرے سکے حوانے نو میرے مصطفیٰ دے ہاتھ لگن لگے نہیں تے چونیاں والے میرے آقا اگے بڑھ دینے تے اپنا برکت والا ہاتھ بکری دے سکے تھنانو لا دیتا تے اللہ نے سکے تھن دودھ کر دیتے۔ آقا فرمان دے نہیں اماں برتن لیا، مائی نے سمجھیا شاید کوئی ایک ادھی تار نکل آئی ہوئے، مائی ایک چھوٹی جئی کولی لے آندی ہے تے او دودھ نال بھر جاندی ہے، نی اماں برتن لیا، مائی نے سمجھیا لگدا ہے کوئی گل بن گئی ہے تے مائی ایک چھوٹا جہا پتیلا لے آندی ہے، او بھی دودھ نال بھر جاندا ہے، نی اماں برتن لیا، مائی ایک پتیلا لے کے آندی ہے، او بھی دودھ نال بھر جاندا ہے، چونیاں والے مائی دے سارے برتن دودھ نال بھر جاندے نے، مائی دے جناب سارے برتن دودھ نال بھر جاندے نے تے میرے آقا مائی صاحبانو بھی دودھ پلاندے نے، ساتھیانو بھی پلاندے نے تے اپنے ابو بکر صدیق نو بھی پلاندے نے تے خود بھی پیندے نے تے میرے مصطفیٰ علیہ السلام ہن مائی کلو جان دیاں اجازتاں لیندے نے، میرے آقا مدینے دے رستے چلے پہ جاندے نے، میرے آقا چلے گئے تے شام پہینا مائی دا خامد ابو محبت بکریاں چرا کے واپس آیا تے آ کے پریشان حیران ہو جاندا ہے، آندا نہیں اللہ والیے نی میری بیویے اے اینا دودھ کتھوں آیا تے مائی صاحبان دیاں نے وے ابو محبت وے میرے سر دے تاج او سو پیا او بیمار بکری سو پیا تے ابو محبت نی میری کر والیے گلاں کینج دیاں کرنی ہے باتاں کیسیاں کرنی ہے اے تے بیمار لاگر کمزور دودھ نہیں دیندی تے مائی آندی ہے وے ابو محبت اے بالکل دودھ نہیں دیندی اے بیمار بکری ہے، لیکن آج ایک سونے چہرے والا آیا سی اینو ہاتھ لا گیا تے دودھ کر گیا ہے۔ او چونیاں والے او بکری میرے مصطفیٰ دے جان تو بعد 5 سال زندہ نہیں رہی، 10 سال زندہ نہیں رہے، 15 سال زندہ نہیں رہی، سیرت دیاں کتاباں اندر لکھے آئی او بکری میرے مصطفیٰ علیہ السلام دے جان تو بعد کم و پیش 18 سال زندہ رہی تے 18 سال دودھ دیندی رہی۔ اے میرے نبی دے کمال آنا گل مکائیے جمعہ دا ٹائم مکدا جا رہے ہو ویرا، میرے آقا عالم دنیا تے وی سب تو اونچیاں شاناں پا کے آئے نے تے صدقے جاواں عالم دنیا تو عالم قبر اندر میرے مصطفیٰ گئے تے زندہ گئے نہیں، میرے آقا عالم قبر چوی سب تو اللہ نے گل مقاما، عالم حشر اندر بھی آلہ، عالم دنیا تے بھی آلہ تے عالم قبر چوی میرے محبوب سب تو آلہ نے تے اگے عالم قبر چو عالم حشر وچ میرے مصطفیٰ نے جانا تے سب تو اونچیاں شاناں پا کے ہی جانا، کیویں اونچیاں شاناں پانیاں نے چند منٹ سن لے، حمد دا جھنڈا ہوئے گا تے میرے مصطفیٰ علیہ السلام دے ہاتھ وچ ہوئے گا، نفس و نفسی دا عالم ہوئے گا،
سارے لوگ بھجے پھردے ہون گے، کدی جناب آدم علیہ السلام وال جان گے، کدی نوح پیغمبر وال، کدی جناب خلیل وال جان گے، کدی اسماعیل وال جان گے، کدی جناب زکریا یحییٰ عیسیٰ موسیٰ وال جان گے۔ بہرحال سارے ولو نسبتاں توڑ کے منہ موڑ کے جواب لے کے آن گے تے آمینہ دے لال کول آن گے صلی اللہ علیہ وسلم۔ ساری امت میرے مصطفیٰ دے جھنڈے دے سائے تھلے آ جائے گی تے چونیاں والیا میرے محبوب عالم حشر اندر اپنی امت نو لے کے تے رب دے دربار وچ سفارشاں کردے ہون گے، میرے محبوب اللہ کے سجدے پہ جان گے، 7 دن گزر جان گے، میرے محبوب سجدے پہ رہن گے تے آسمان تو آواز آئے گی، اللہ فرمان گے ارفع راسک سل تو یا محمد، بولو بولو یار صلی اللہ علیہ وسلم۔ سونے سر چوک لے محبوبہ منگی جا میں دئی جاؤں اللہ جی دینا کی دینا ہے، فرمایا انا آتینا کل کوثر، سونے آسی دے دیتا ہے محبوبہ ان میرے حوض تو میری امت نو پانی پیائی جا، اینا دیاں پیاساں بجائی جا تے اینا لئی جنت دے ٹکٹ کٹائی جا۔ میرے آقا اپنی امت نو پانی پیاندے ہون گے، دعا کر اللہ سانو بھی نصیب فرمائے۔ میرے مصطفیٰ اپنی امت دی شفاعت کری جان گے، اور بڑے ہی خوش نصیب قسمتاں والے ہون گے جنہ دی شفاعت کرنی ہے تے میرے پیر محمد نہیں کرنی ہے۔ دعا کر اللہ ساڈا بھی انہاں اندر ہی شمار فرمائے۔ انہاں اندر پہلا بندہ کیڑا ہے؟ آقا فرماندے نے انا اول الناس بی یوم القیامہ واکثرهم علی صلاۃ واحقهم بشفاعتی یوم القیامہ۔ آقا فرماندے نے جڑا بندہ چلدا پھردا اٹھدا بیندا آندا جاندا میرے تے درود پڑھدا رہے گا، او دی سفارش میں محمد کر دیاں گا صلی اللہ۔ تے اگے دوسرا کیڑا ہے؟ آقا فرماندے نے جڑا بندہ اذان دے بعد اے دعا پڑھدا ہے نا، کیڑی دعا؟ اللہم رب ہذہ الدعوۃ التامۃ والصلاۃ القائمۃ آت محمدا الوسیلۃ والفضیلۃ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ۔ آقا فرماندے نے جڑا بندہ اے الفظ پڑھدا ہے، اے لفظ پڑھدا ہے، او دی سفارش بھی اللہ دے دربار اندر میں محمد ہی کراں گا۔ تے تیسرا کیڑا ہے؟ فرمایا من صبرا علی لاوائل المدینہ وشدت وکنت لہ شہیدا یوم القیامت وشفیعا۔ آقا فرماندے نے جڑا بندہ مدینے جاندہ ہے، کتھے جاندہ ہے؟ دعا کر اللہ لے جائے۔ جڑا بندہ مدینے جاندہ ہے بیمار ہو جاندہ ہے، بیماری آ گئی ہے، ایدے تے جناب کوئی ازمائش آ گئی ہے، لیکن مدینہ نہیں چھڑدا، رہندہ مدینے اندر ہی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا او دی سفارش بھی میں محمد ہی کر دیاں۔